السلام علیکم ناظرین، ٹی ٹائم میں خوش آمدید۔ اج تسیں سوچ رہے ہووگے کہ پیندے سٹے ای اسیں لا لیا، ماڑا ٹائم پونا پیا اے سارا۔ لیکن ناظرین، اسیں اج کال کرنی اے اک ساڈے انڈیا چ بہت اچھے میرے بھرا ہرنور سنگھ۔ ہاں جی۔ ہرنور جیہڑا سارے گاما پا چ گیا سی، بہت کمال میرا بھرا، میرا جگر، جند جان، بہت سبحان اللہ آرٹسٹ، بڑا مزیدار بندہ، بڑی سافٹ روح اور سبحان اللہ۔ اوہدے نال کال ملاؤنی آ تے نال ساڈی بےبے، یعنی کہ اوہناں دی جیہڑی والدہ، اوہ میری بی بی۔ اسیں انڈیا چ نا ہالے وی بی بی کہندے، اسیں وی اپنی نانی نوں بی بی کہندے ساں، میری امی ہونی وی اپنی امی نوں بی بی کہندے سی، بی بی۔ تے ساڈی بی بی نال، اوہناں نال وی گل کراں گے تے ہرنور نال وی تہاڈی گل کراواں گے۔ ہرنور سارے گاما پا چ گیا سی انڈیا، بہت اچھا، بڑا سریلا بچہ اور بہت بہت اچھیاں اوہدے کول ورائٹیاں، نال اوہناں گلاں کراں گے، نال شغل میلہ کراں گے۔ تے سب توں پہلے ہاں، بسم اللہ۔ زندگی میں تو سبھی پیار کیا کرتے ہیں، زندگی میں تو سبھی پیار کیا کرتے ہیں، میں تو مر کر بھی میری جان تجھے چاہوں گا۔ زندگی میں تو سبھی پیار کیا کرتے ہیں، تو ملا ہے تو یہ احساس ہوا ہے مجھ کو، یہ میری عمر محبت کے لیے تھوڑی ہے۔ اک ذرا سا غمِ دوراں کا بھی حق ہے جس پر، میں نے وہ سانس بھی تیرے لیے رکھ چھوڑی ہے۔ زندگی میں تو سبھی پیار کیا کرتے ہیں، زندگی میں تو۔ اچھا، ایہی گانا رفیع صاحب گاؤندے، زندگی میں تو سبھی پیار کیا کرتے ہیں، میں تو مر کر بھی میری جان تجھے چاہوں گا۔ لاڈیاں کرنیاں سی اوہناں نے۔ لو جی، ہرنور نوں کال ملاؤنے۔ تسیں نہیں بول رہے اج، کی گل؟ بھا جی، تہاڈے سانگ دا اینا مزہ آیا، یقین کرو۔ اوئے ہوئے، میں کہندا ہن سنایا۔ اوئے۔ جھوٹ دی حد ہوندی آ۔ اوہ جیہڑا ریپ نواں سٹارٹ کیتا، مٹھا کیوں جیلس ہو گیا؟ زندگی میں تو سبھی پیار کیا کرتے ہیں۔ ہاں۔ یہ چیز۔ لو جی، ہرنور نوں کال ملاؤنے آں، ہرنور صاحب نوں۔ لو جی، ہرنور صاحب نوں کال جا رہی آ، ہرنور صاحب نوں کال جا رہی، ہرنور صاحب، ہرنور صاحب۔ ویرے، کی حال آ؟ بہت ودھیا جی۔ ہاں، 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 ہاں۔ بہت وڈا وی مونہہ۔ ایہہ مطلب پیندے سٹے ای مطلب ایہہ گل کرنی۔ جی، اوہ مونہہ ای۔ اسیں اوہنوں ریسپیکٹ دے رہے، ساڈے شو the guest آ اوہ۔ مہمان آ۔ اپنیاں اسیں بے غیرتیاں جیہڑیاں اسیں اوہدے نال بعد چ وی کر سکدے آں۔ بھا جی، گیسٹ آؤندا شاپر چ سیب کیلے لے کے، گیسٹ خالی ہتھ آئے تے نہیں، نہیں، ایہہ بڑا کجھ لے کے آیا۔ ساڈے لئی پیار لے کے آیا، اوہنے کال کیتی آ۔ ہرنور ویرے، گھر پریوار سب ٹھیک آ؟ بھا جی، بہت واہگرو دا شکر آ، بہت مالک دی دیا وا، بہت سب کجھ بہت ودھیا بھا جی۔ ہرنور، ساڈا تینوں پتہ کامیڈی پروگرام آ بھراوا، پہلے ای شمع چاہنا میں، کوئی اگر میرے کولوں ہو ای جانی آ۔ نہیں، نہیں، کوئی گل نہیں بھا جی، تہاڈا پروگرام ویکھ کے تقریباً سارا ایدھرلا پنجاب وی تسیں ہو گیا ہویا۔ ایہہ غلام آباد اے، تسیں ہو گیا ہویا اے ایدھرلا وی، ایدھرلا وی تسیں ہو گیا ہویا اے۔ اچھا ہرنور، آہ جیہڑی توں بولی بول رہیا، ایہہ کتھے دی، کیہڑے علاقے دی اے؟ چڑھدے پنجاب دے کیہڑے علاقے دی اے سٹائل ایہہ؟ ایہہ بھا جی سٹائل ہیگا دوآبے دا۔ دوآبے دا، دوآبے دا فیصل آباد دا بڑا رلدا۔ ہاں، دوآبے دا سٹائل آ اور جلندھر دا اور فیصل آباد دا بہت ٹچ آپس چ ملدا جی۔ باقی جنے وی تہاڈے لاہوریے ہیگے آ، اوہ جداں بولدے آ، اوداں امرتسر چلدا۔ اچھا، اوتھے رے نوں ڑے بولدے آ، لاہور۔ ایہہ دس، توں سارے گاما پا چ گیا سی؟ جی۔ کیہدے کول پچھ کے؟ یار، مہمان آ فرید۔ معذرت، معذرت۔ اٹینڈ اوتھوں ای ہوئی آ۔ اچھا جی، سوری۔ ہرنور، توں نا ایڈا نہ رکھ، ایہناں نوں طبیعت ایہناں دے نال نال ٹھیک کری جا۔ ایڈا وی توں مہمان نہیں وی توں۔ نہیں، نہیں، کوئی گل نہیں بھا جی، پتہ کی آ، دیکھو بھرا نیں ساڈے، میں ایہناں دی بہت زیادہ، مطلب، ککھ نہیں گے۔ بس توں وی فیر ٹھیک آ۔ جا فیر۔ نہیں، نہیں، باقی میں کہندا سوہنی صاحب نے کیسا مونہہ دے خلاف نام رکھیا، بھرا نیں وڈے۔ آہو، آہو، ایداں بس، ایداں رکھ ایہناں نوں۔ میرے پنڈ دا دسو، میرے پنڈ دا، مٹھا پور دا۔ کیا بات آ بھا جی، اوہ دیکھو تہاڈیاں ویڈیوز دیکھ دیکھ کے اوہ مطلب اوہ کہندے ایہہ ایدھروں نہیں۔ ہاں، ہاں، بالکل۔ جدوں سانوں ویکھدے ہونے نا، اوہناں نوں انج ای لگدا ہونا کہ یار ایہہ وی ایدھر دے ای نہیں ہیگے۔ اچھا، فیصل رامے صاحب مغل نیں، مغل، تے اوہ کہہ رہیا کہ ساڈے اوتھے تاج محل دا کی حال چال آ؟ ڈگن لگدی اج کل۔ آ سنیو کی کہہ رہے جی۔ ہیں، کی ہویا؟ ٹکٹ لگدی اے۔ ٹکٹ لگدی۔ ہاں یار، اوہدا دھیان رکھیا کرو فیصل رامے صاحب دے۔ تاج محل دا بہت اچھا ماحول آ بھا جی۔ ہاں۔ بڑا خوبصورت ماحول آ۔ توں گیا تاج محل؟ نہیں بھا جی۔ تے لکھ لعنت، تعریف تے انج کرنے آ، بڑا خوبصورت ماحول۔ فیر دور پھیر ٹھاپا ٹھپا کلا پا۔ اوہ خواب دس رہے جی۔ فلماں چ ویکھدے رہی دا نا۔ ہاں، لے۔ لے۔ تے توں گیا کیوں نہیں ہلے تک؟ فیصل رامے دے نانکے آ اوہ۔ او بھا جی، ساڈا بزرگ اوتھے مستری سی، اوہدے ہتھ وڈھ تے سی، تاں نہیں گیا۔ اوئے ہوئے ہوئے۔ ہاں۔ یار، ایہہ غلط کیتا۔ ایہہ ایہناں نے ایداں دی بہت حرکتاں کیتیاں ایہناں نے۔ ناظرین، میں تہانوں دسدا، ایہہ ایڈا سوہنا گاؤندا نا ہرنور، لے اوہنے میں کہی جانا نا، ہرنور ذرا خان صاحب دا کوئی سوہنا جیہا تانپورا لا کے نا خان صاحب نصرت دے اک 27 انترا سنا دے کوئی وی بس۔ سانورے، تیرے بن جیا جائے نا۔ بہت خوب۔ سانورے، کیا بات۔ تیرے بن جیا جائے نا، جلوں تیرے پیار میں۔ واہ۔ کروں انتظار تیرا۔ واہ واہ۔ کسی سے کہا جائے نا۔ واہ، واہ، واہ۔ کیا کہنے، کیا کہنے۔ سانورے، آہا۔ تیرے بن جیا جائے نا، یاد تہاری مورا من تڑپائے، ساری رینا نیند نہ آئے، یاد تہاری مورا من تڑپائے، ساری رینا نیند نہ آئے، جلوں تیرے پیار میں، کروں انتظار تیرا، کسی سے کہا جائے۔ واہ، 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 کیا کہنے، کیا کہنے۔ کیا بات۔ سانورے۔ واہ۔ تیرے بن جیا جائے نا، جلوں تیرے پیار میں، کروں انتظار تیرا، واہ۔ کسی سے کہا جائے۔ کیا کہنے، کیا کہنے، کیا کہنے، کیا۔ سانورے۔ واہ، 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 کیا کہنے۔ تیرے بن جیا جائے نا۔ واہ جی واہ، کیا بات آ ہرنور۔ ہاں جی بھا جی۔ یار توں کی گل آ، تھوڑا کنفیوز کنفیوز لگ رہیا مینوں۔ نہیں بھا جی، کاہدے لئی کنفیوز؟ میں ٹھیک ہاں، بالکل صحیح ہاں۔ اچھا۔ مونہہ وڈا نا تے اوہ ذرا لگدا سانوں دوروں وی۔ تینوں کی تکلیف ہو؟ او یار بھا جی، تسیں ایڈے ودھیا آرٹسٹ ہو، تہاڈے سامنے نروس آ گیا، نروس ہو گیا۔ نہیں، تینوں مونہہ وڈے دا کیہڑی گل آ؟ وی تسلے ورگا مونہہ آ، وی توں تھوڑا پچھے رکھ نا۔ او انڈیا پنجاب توں ساڈے ویر آ، بھرا وا، کوئی رسپیکٹ وی ہوندی۔ فرید، ہر وار ٹھاڑ پاؤن چھڈ دے، مینوں ودھ مت ٹھاڑ۔ اچھا یار۔ او نہیں نہیں بھا جی، فرید صاحب دا اسیں غصہ نہیں کردے، اسیں ایہناں نوں بہت زیادہ، ایتھے کوئی وی پسند نہیں کردا جی۔ ہاں جی، بالکل۔ بالکل بھا جی، اسیں وی یقین کرو، حالانکہ ایتھے اک، دو، تن، چار، پنج، چھ، ست جنے آ، لیکن جو میرا ایہدے نال پیار نہیں نا ہے، اوہ کسے نال وی نہیں ایتھے۔ اوئے ہوئے ہوئے۔ یقین کر۔ اور بھا جی، ایہہ چلو کامیڈین تے ہے نا، پر جدوں گاؤندے نیں نا، اور ایتھے دے لوک مطلب اوہ وی نہیں پسند اوہناں نوں۔ ہاں، اوہ وی نہیں پسند کردے۔ اچھا ہرنور، ذرا سہیل احمد صاحب دسیں کداں گل کردے آ اوہ پروگرام چ، جنید بھا جی والے پروگرام چ۔ حسب حال چ۔ حسب حال چ۔ ہائے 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 ہائے، سبحان اللہ یار بھا جی، یار میں کیا بتاؤں آپ کو، ہندوستان اور پاکستان کا یہ جو بارڈر ہے نا، عباس جانی صاحب، آئے ہائے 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 ہائے، جے کدھرے ایہہ چکیا جائے تے صدقے جاواں۔ واہ واہ۔ نہیں نہیں، اوہ جیہڑا، نہیں، اوہ بھا جنید والی گل، بھا جنید والی گل، جیہڑا بھا جنید کہندا۔ یار بھا جنید، لے وئی اللہ میرا جاندا، جے کدے بارڈر چکیا جاوے، ساڈیاں کرکٹ دیاں ٹیماں، میں کہندا اللہ کرے تن پا۔ واہ واہ یار، اوہ جیہڑی توں ببو برال صاحب دی اک آئٹم بڑی مشہور ہوئی سی، دال والی۔ ہاں، اوہ سنا۔ اوہ اس طرح وے کہ وئی کتے جو وی تہانوں پتہ وئی خان صاحب لوک چل گئے کتے۔ ہاں۔ ویاہ شادی دے وچ چل گئے خان صاحب لوک، اور اوتھے اوہ روز اوہناں نوں کوئی دال کھوائی جا رہے نیں۔ ہاں۔ تے فیر اوہناں اوہ اپنے طریقے نال کداں اوہناں نے دسیا وئی سو اوہناں دی چیز اے تے سب توں پہلاں وئی رب اوہناں نوں اپنے چرناں چ نواس دیوے، اللہ پاک اوہناں نوں جنت چ اعلیٰ مقام دیوے۔ آمین۔ کیا بات سی اوہناں دی۔ تے ببو برال صاحب دی اک واری ضرور یار ہاں، بالکل، بالکل۔ دال، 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 دال تیرے دال، دال نیرے دال، دال تیرے دال، بری دال، دال تیرے دال، دال پھکی دال، دال تیرے دال، دال بری دال۔ وہ کہندے، خان صاحب یار، یہ ڈسکو کا دور ہے، کوئی آپ کو ڈسکو وسکو سنائیں، کوئی اچھا آج کل کا جو رواج ہے، وہ روایت ہے، وہ آپ کو سنائیں آپ۔ ہن مطلب اوہ کی اوہ بھڑاس کڈھ رہے اپنی، جیہڑا وی اوہناں دا انداز سی۔ ہاں ہاں۔ بھنڈیاں بنانا بھی تو سیکھ لو۔ لوہاں والی بھنڈی ہووے، پوٹا پوٹا لمبی ہووے، نال ہون بکرے تے پٹھ دیاں بوٹیاں، نال ہون چھنڈیاں تندور دیاں روٹیاں، مکھن دا پیڑا، لسی دا پیالہ ہووے، بھنڈیاں دے نخرے تے گرم مصالحہ ہووے۔ بھنڈیاں بنانا وی تے کوئی کوئی جاندا اے، رنھنا بنانا وی تے کوئی کوئی جاندا اے، تے تسیں دال تیرے دال، دال تیرے۔ واہ جی، واہ جی، واہ جی، کیا کہنے۔ واہ واہ۔ اچھا یار، ساڈے ناظرین جیہڑے نا، میں اوہناں نوں دسنا چاہنا کہ استاد سلامت علی خان صاحب ماشاءاللہ بہت وڈا ناں دنیا دے اک، ٹھیک اے۔ اوہناں دی اک کافی توں مینوں سناؤنا ہوندا، سانول موڑ مہاراں، ذرا اوہ تھوڑا جیہا بس۔ ہاں جی بھا جی، بڑا اوکھا کم آ۔ اوہ بہت وڈے لوک سن شام تراسی گھرانے توں، تے کوشش۔ جنا مرضی اوکھا کم ہووے، ٹھیٹھے اگے کوئی اوکھا نہیں ہوندا کسے وی۔ میں وی تے ہن گاؤنا نا، دیکھ۔ چھوٹا جیہا ایڈ لب گاواں گا بھا جی اگے پہلاں۔ اوئے اج دی رات گزار وے ماہی۔ واہ۔ واہ۔ ہاں، اج دی رات گزار وے ماہی۔ واہ واہ۔ تے میرا دل کلیاں گھبراوے۔ ہاں، کی اعتبار بیگانے ساڈا، متاں آوے فیر نہ آوے۔ ہاں، مر گیوں بعد، مر گیوں بعد، مر گیوں بعد نظر کی آؤنا، مر گیوں بعد نظر کی آؤنا، بھاویں لاش مٹی کھا جاوے۔ کدی اوہناں نے لئیاں نا ساہراں، ہو کدی اوہناں نے لئیاں نا ساہراں، سانول موڑ مہاراں۔ کیا بات۔ ہو تتی رو رو میں باٹ، ہو تتی رو رو میں باٹ نہاراں۔ واہ واہ۔ نہاراں، تتی رو رو میں باٹ نہاراں، سانول موڑ مہاراں۔ واہ۔ ہو من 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 تاں، ہاں، من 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 تاں میں پیر منا۔ من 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 تاں میں پیر مناواں۔ واہ واہ۔ تے میں تاں کرنی آں، میں تاں کرنی آں، ہائے یتن ہزاراں، سانول موڑ مہاراں۔ بھاری۔ واہ، واہ، واہ۔ غلطی گستاخی توں پہلاں ہی معافی۔ کیا کہنے، کیا کہنے، ماحول بناتا توں تے سوہنیا۔ اچھا بھراوا، بےبے کتھے آ؟ ماتا، ماتا۔ ماتا، تا دھن تا تا تا۔ بےبے۔ ہاں جی۔ ست سری اکال، سلام بےبے جی۔ ست سری اکال جی، ست سری اکال۔ آواز آ رہی؟ ہاں جی، آ رہی اے۔ بےبے، تے چنگی گل نئیں آ، توں فیر اوہنوں ای پتر سمجھدی اے نا، مینوں توں ککھ نئیں سمجھدی۔ میں پتر سمجھدی سی، تاں ای میں گئی سی پاکستان، اوتھے لبھدی رہی آں تہانوں۔ تے فیر میں دبئی لبھدا رہیا تہانوں، تسیں اوتھے چلے گئے سی۔ تسیں دبئی گئے، مینوں ڈھونڈدے گئے، دبئی گئے، میں کہیا اوہو۔ کرتارپور گئے سی۔ یاد کیتا سانوں اسیں، بہت یاد کیتا اوتھے۔ کرتارپور گئے سی، کرتارپور۔ ہاں جی، ہاں جی، کرتارپور صاحب گئے آں، بڑا ای آنند آیا۔ میرے پت نے یاترا کرائی مینوں، بہت ودھیا۔ ودھیا ہو گیا، ودھیا ہو گیا۔ دل نوں سکون ہویا، ٹھنڈ پئی کچھ؟ کیا بات آ بھا جی۔ میں کہندا وی دھرتی تے سانوں سورگ دکھاتا رب نے۔ خوش رہو، خوش رہو۔ لو جی، تاں ہور صحت طبیعت سب ٹھیک آ؟ ودھیا، ودھیا جی، ودھیا۔ تسیں سناؤ؟ بس ٹھیک آ۔ تے ایہنوں کہہ ذرا، اوئے، ذرا یار، جیہڑے ساڈے ایڈے پیارے انڈیا دے آرٹسٹ نیں، ماسٹر سلیم صاحب۔ ہاں، ہاں، ہاں۔ ماسٹر سلیم صاحب۔ ہاں جی۔ ماشاءاللہ، کیا کہنے۔ ہاں جی۔ اوہناں دی تے کوئی ستائش نا، فیر اوہناں نوں سپیشل میرے ولوں آ بھاویں ویڈیو دکھا دئیں اوہنوں کہ بھا جی، تسیں ایس شو چ آؤنا لازمی۔ لازمی۔ ٹھیک آ؟ ٹھیک اے جی، ریکویسٹ کر لاں گے۔ اپنے بھرا نیں، ویسے ناں نئیں کردے کسے چیز واسطے۔ نئیں، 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 اوہ شیڈول بزی نہ ہووے تاں کوئی چکر ای نئیں بھا جی۔ بہت پیار والے جی نیں۔ توں گھر چلا جائیں نا، اگے وی تے چلا ای جانا ہوندا توں۔ آہو، آہو۔ اوہ تینوں بلاؤندے وی نئیں، توں فیر وی چلا نئیں جاندا ہوندا؟ آہو۔ تے اوہناں دا دل وی تسیں امان اللہ خان صاحب دے گھر جا کے روٹی کھا کے آئے او۔ تے اوہناں دا دل وی کردا ہوندا بئی ہن توں چلا جاویں، تے توں آؤندا وی نئیں ہوندا چھیتی۔ صحیح گل آ، بالکل ٹھیک آ۔ چل ذرا اوہناں دی اوہ جیہڑی اوہناں نے کوئی مشہور آئٹم کوئی اوہناں دی، ماسٹر سلیم صاحب دی۔ توں بدلی، توں بدلی، توں بدلی 100 وار، اسیں اک وار نئیں بدلے۔ اسیں تیرے وانگوں بے دردے کدے یار نئیں بدلے۔ واہ، واہ، واہ۔ اسیں تیرے وانگوں بے دردے کدے یار نئیں بدلے۔ کیا بات ہے۔ توں بدلی، ہو اسیں سمجھ سکے نہ تینوں بھولے پن وچ نی۔ واہ واہ۔ ہو بس رہے تے آؤندے رب وانگ رامن وچ نی۔ توڑیا بھاویں گئے، ہاں۔ توڑیا بھاویں دکش دا توں اک تار نئیں بدلے۔ توں بدلی 100 وار، اسیں اک وار نئیں بدلے۔ توں بدلی 100 وار، اسیں اک وار نئیں بدلے۔ واہ۔ ایہدا بھا جی اک انترا میرا فیورٹ آ، اوہ میں تہانوں سناؤنا۔ سنا۔ اوئے اسیں وانگ تیرے نت سپنے نویں سجائے نا۔ توں چھڈیا اسیں سجن ہور بنائے نا۔ واہ۔ اسیں وانگ تیرے نت سپنے نویں سجائے نا۔ توں چھڈیا اسیں سجن ہور بنائے نا۔ واہ۔ اسیں سہہ لئی دل تے، ہائے، سہہ لئی دل تے دکھاں والی مار نئیں بدلے ہو۔ توں بدلی 100 وار، اسیں اک وار نی بدلے۔ توں بدلی 100 وار، اسیں اک وار نی بدلے، توں بدلی۔ واہ، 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 واہ۔ ہرنور بھا جی، میرا فیورٹ گانا وا ایہہ۔ فرید صابری وی بہت اچھا گاؤندا، فرید صابری۔ ہاں جی۔ آ فرید دا سنیں ذرا گانا، چل فرید ذرا۔ کیوں؟ کیوں فیر؟ کیسا؟ واہ۔ کیسا؟ واہ واہ۔ کلیپ فرید واسطے۔ ایہہ سی فرید، دیکھیا کداں اپروں آیا، تھلیوں گیا۔ ہن کم تریا وا، میں وی کیا بات اے بھا جی۔ آ مٹھا وی سنیں ذرا، مٹھا۔ مٹھے دا دوہڑا سنیں، چل بئی۔ ہرنور بھا جی، ہتھ جوڑ کے میں تہاڈے کول اجازت لین لگا، صحیح آ؟ جی بھا جی۔ وچ نئیں بولن والی بھا جی۔ آ وے ماہی رل کٹیا بئیے۔ ہائے ہائے۔ تے وچھوڑیاں نوں اگ لائیے۔ نئیں، وچھونیاں نوں۔ وچھونیاں نئیں ہوندیاں بچیاں دیاں؟ تھلے وچھاؤن والیاں۔ کہہ وچھونیاں نوں اگ لائیے۔ آ وے ماہی رل کٹیا پئیے۔ اوہ اکٹھے ہی بیٹھے۔ بئیے، اوئے پئیے نئیں، بئیے۔ بئیے آہو۔ لے پئیے۔ فٹے مونہہ دور پھر۔ بئیے۔ اچھا، بئیے۔ ہاں۔ آ وے ماہی رل کٹیا بئیے، تے وچھونیاں نوں اگ لائیے۔ واہ۔ تے غلام فریدا دل اوتھے دئیے، جتھے اگلا قدر وی جانے۔ اوئے۔ واہ واہ۔ مٹھیا وی بے شماریاں تے لہراں پوریاں، کی وچ پا تا توں کولا ای؟ اللہ دتہ سلونے والا، میری گل سن۔ لے۔ کیا بات اے، بہت اچھے اپنا پنکج داس صاحب۔ ماسٹر سلیم صاحب نوں میرا سپیشل آہ گانا سناؤنا، میں اوہناں دا بڑا وڈا فین واں۔ اب جیہڑا اوہناں نے شو چ کال کرنی آ، اوہ ایہہ سن کے کہن، "بیٹا میں بزی آں اگلے 75 سال۔" ہاں، اور اوہناں نے نواں جیہڑا کتا لیا، اوہ صرف میرے تے چھڈنا اوہناں نے ایس کم کرکے۔ اوہناں نے رننگ پوری کرنی کتے دی۔ میں تہانوں دسنا ایہہ کیویں، مطلب پچھوں ماتا دا حکم ہویا، کہندے توں سنا ذرا ایہہ گیت۔ ہاں، چل۔ آ سجناں رل کٹھیاں بہیے، آہا، تے وچھوڑے نوں اگ لائیے۔ واہ رے واہ۔ وے آ سجناں رل کٹھیاں بہیے تے وچھوڑیاں نوں اگ لائیے۔ منظور دلاں نوں ایہہ غم رہندا۔ واہ۔ کتے وچھڑیاں نہ مر جائیے ہو۔ واہ واہ بھا جی، ہن مٹھا قتل کرن نوں دل کرن ڈیا میرا۔ دلاں نوں ایہہ غم رہندا، کتے وچھڑیاں نہ مر جائیے۔ ہائے، کتے وچھڑیاں نہ مر جائیے۔ مار گئی اڈیک مینوں، دے گیا طریق میرا ڈھولا نہیں آیا، ہائے مار گئی اڈیک مینوں۔ ہس ڈب گئے ہنجواں تھلے، سئیو مینوں لگ گئے روگ اولے، کوئی میرا دل تے وس نہ چلے، کی کراں؟ آ مار گئی اڈیک مینوں، دے گیا طریق میرا ڈھولا نہیں آیا، مار گئی اڈیک۔ ہاں۔ لو جی، ہرنور بھا جی، ماتا جی۔ جی۔ ماتا جی۔ دیکھیا ماتا جی ہے۔ اچھا، چلے گئے، چلے گئے، چل کوئی۔ اج کی پکایا گھر؟ تسیں ایہہ ویکھ لو کہ تہاڈے ہندوستان، اپنے انڈیا چ تے پاکستان چ ایس ٹائم بیبیاں ساریاں ٹی وی موہرے بیٹھیاں ہوندیاں۔ کیوں؟ کیوں؟ جنہاں دے گھر وائی فائی لگے بھائی، صرف سجاد جانی صاحب دے پروگرام چلدے نیں۔ ہائے۔ کیا بات۔ واہ۔ اچھا ہرنور بھا جی، جیہڑا ماسٹر سلیم صاحب دا جیہڑا مشہور گانا ہویا، صرف اوہدی اک استھائی انترا سنا دیو، غماں والا چرخا۔ نہیں یار، اوہ ساڈے جیہڑے ایتھے آرٹسٹ نیں، حسین بخش گلو صاحب، سوہنیے جے تیرے نال دغا میں کماواں۔ ہاں ہاں۔ اللہ دی سونہہ فرید نوں کچھ ہوئے۔ اوہو۔ اوہ سنا ذرا، سوہنیے جے تیرے نال دغا میں کماواں، چل ذرا۔ تیری یاد چ روون اکھیاں۔ مینوں تیرا ہجر ستاوے۔ ہاں، ہاں، بالکل۔ سیج پھلاں دی ڈاہڈی وے سجنا، ہائے ہن مینوں نیند نہ آوے۔ سوہنیے جے تیرے نال دغا میں کماواں، نی اللہ کرے میں مر جاواں۔ واہ واہ۔ دنیا توں ڈر کے جے تینوں میں رساواں، نی رب کرے میں مر جاواں۔ واہ واہ۔ ہو لبھنی نہیں تیرے جیہی چیز ایہہ جہان تے، سونہہ تیری کھاواں ہتھ رکھ کے قرآن تے۔ سب توں اچی ایہناں دی ایتھے تک ہی ہوندی۔ لبھنی نہیں تیرے جیہی چیز جہان تے، سونہہ تیری کھاواں ہتھ رکھ کے قرآن تے۔ کدی وی جے تیرے کولوں پلا میں چھڑاواں، نی رب کرے میں مر جاواں۔ ہو، نی اللہ کرے میں مر جاواں۔ واہ، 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 کیا کہنے۔ اوہ ایکچوئل دے وچ نا خان صاحب دی چاہندے سن وی کاپی۔ یار ہرنور، جیہڑے اج کل دے پنجابی گانے چل رہے آ، جانی ٹیپ تے ایہہ اوہ، نہیں تینوں کوئی استھائی انترا، استھائی یاد کوئی؟ میں بھا جی دلجیت دوسانجھ صاحب دا تہانوں اک گیت سناؤنا۔ اچا کوئی، اتلے سراں تے۔ سی، پر اوہ کوئی اتلے سراں تے۔ ہٹ آ۔ اتلے سراں تے سنا کچھ، اتلے سراں تے۔ ہاں۔ لے، لو وی مترو، جگا ٹوسے والا دی فرمائش تے ڈرائیور ویراں دا اک گیت، جداں بولدے بھا جی۔ اوہدا خرچیلی دا سی خرچہ لکھاں دا، اوہدا خرچیلی دا سی خرچہ لکھاں دا، کڑی لٹ پٹ کے لے گئی ساڈا کم ٹرکاں دا، کڑی لٹ پٹ کے لے گئی۔ اوہدے باڈے تے جٹ دی اڑ گئی غراری سی، اوہدے باڈے تے جٹ دی اڑ گئی غراری سی، او بھاویں لگی اوہدے نال اجے سجری یاری سی۔ اوہنوں رانی ہار لے تا، اوہنوں رانی ہار لے تا، پیندی سٹے لکھاں دا۔ کڑی لٹ پٹ کے لے گئی ساڈا کم ٹرکاں دا۔ واہ واہ۔ کڑی لٹ پٹ کے لے گئی۔ واہ رے واہ، کیا کہنے۔ ہرنور بھا جی، تہاڈا بہت بہت thank you, دھنیواد بھا جی تہاڈا۔ بھا جی، تسیں ساڈے پروگرام چ آئے۔ Thank you تہاڈا وا، thank you تہاڈا وا، مینوں نمانے جیہے بندے نوں تسیں یاد کیتا سر۔ نہیں، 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 ہرنور بھا جی، تسیں جینوئن بڑے اچھے ہو، سچی مچی بڑے اچھے ہو اور اپنا شغل میلہ علیحدہ، لیکن ایہہ ہے کہ تہاڈی رسپیکٹ ساڈے دل چ آ اور تسیں ماشاءاللہ بڑا، تہانوں رب نے سر نال مالا مال کیتا ہے تے لیکن والاں ولوں تہانوں کنگال کیتا ہے۔ تے لیکن کوئی گل نہیں، گانے دا والاں نال کوئی تعلق نہیں۔ ہاں جی۔ تاں جی ماسٹر سلیم نال میں ڈیوٹ گانا، اوہناں نوں کہہ وی۔ ہاں، فیصل راما کہندا جی ماسٹر سلیم صاحب نال میں ڈیوٹ گانا، ڈیوٹ۔ ٹھیک آ بھا جی، شاید اوہ فیر ٹھیک آ۔ ہاں، چلو، میں سمجھ گیا۔ میرا سلام دئیں، میرا سلام دئیں۔ ٹھیک آ جی، ساڈے ولوں بہت بہت پیار ماتا جی نوں، تہانوں، خوش رہو، ہسدے وسدے رہو، جیوندے وسدے رہو۔ تے ہن کرتارپور جدوں آؤنا، مینوں دسنا، میں آواں گا فیر اوتھے۔ ضرور بھا جی، ضرور۔ ٹھیک آ۔ ٹھیک آ بھا جی، دعاواں چ یاد رکھیو، مالک تہاڈے تے ہمیشہ اپنا ہتھ رکھے، انگ سنگ سہائی رہوے تہاڈے۔ Thank you, thank you, thank you. رب راکھا بھا جی۔ رب راکھا جی بھا جی، اوکے۔ لو جی ناظرین، ہرنور واسطے اک واری تاڑی۔ بڑا پیارا جیہا جی ہے۔ بہت اچھا آرٹسٹ ہے استاد جی۔ لے وی دس، اک بلی دے اگے گوشت پیا تھوڑا جیہا، اوہ کھان نہیں ڈئی، دس کیوں؟ اوہ کل وی کھادا سی استاد۔ استاد جی، کل وی، کل وی سی۔ اوہ ہور بلی سی۔ ایہہ بلی چینج کر کے لیایا میں۔ ہاں جی، مینوں پتا۔ میں اوہ موڑ وی کر کے لیایا سی، میں کہیا ایہہ سوں جاندی اے۔ اچھا، اوہ اج بلی ہور آ، گوشت تاں اوہی آ۔ دسو جی سوہنی صاحب۔ لو جی، بلی نے اس کر کے گوشت نہیں کھادا کیونکہ اوہ جاگدی سی۔ نہیں۔ کیونکہ کل ستی سی نا۔ سوال ایہہ سی نا، جواب ایہہ سی کہ بلی ستی، اس توں نہیں کھا رہی۔ ہاں جی۔ اج فیر بلی جاگدی وی آ۔ بلی دے گھر والے نے منع کیتا وا کہ توں گوشت نہیں کھانا۔ ایہہ تے بکواس آ نا، تے فیر ہن اندازہ صحیح لاؤ۔ سولیڈ جواب دیاں گا، 100%۔ بلی نہایت ہی ڈھیٹھ آ۔ اوہ کل وی نہیں سی کھان ڈئی، اج وی نہیں کھان ڈئی۔ کہندی، میں گوشت تاں کھانا، وچ بھنڈیاں پاؤ۔ اشرف امجد نوں کہندا کہ تیرے دو پتر آ۔ اشرف امجد نوں کہندا تیرے دو پتر آ۔ امجد کہندا اک آ۔ دسو کداں؟ اشرف امجد نوں کہندا تیرے دو پت وا۔ امجد کہندا نہیں، اک آ۔ تسیں اشرف امجد دی لڑائی کرا دینی آ۔ دسو، دسو، ڈرامے نہ کرو، صحیح دسو۔ پتا جی کداں؟ ہاں۔ اوداں ای۔ نہیں، نہیں، ہار گئے۔ اشرف امجد نوں کہندا تیرے دو پتر آ، امجد کہندا نہیں، میرا اک ای آ۔ ہاں۔ دو پتر آ تے اوہ کہندا نہیں، میرا اک ای آ۔ آ گیا ذہن چ۔ ہاں جی۔ ہوائی جہاز۔ اوئے، عطائی جہاز، ٹھہر جا۔ ایدھروں خیر دی خبر اے، توں دیکھ رہا ایٹم امجد اسلم۔ اشرف امجد نوں کہندا تیرے دو پتر آ تے اوہ کہندا نہیں، نہیں، میرا اک وا۔ اچھا، اوہ جیہڑا اک پتر آ نا، اوہ لے پالک ہو سکدا۔ نہیں۔ لے ادرک ہو سکدا۔ نہیں، ہاں جی۔ ایہدا جواب بندا انگوراں دی ویل۔ ہار گئے تسیں۔ نہیں جی، نہیں۔ او یار، ہار جایا کرو۔ اشرف دا جیہڑا اوہدا اشرف امجد نوں کہندا تیرے دو پتر آ، اوہ کہندا نہیں، اک آ۔ اوہ جیہڑا اک پتر اے جی، اوہ ہیگا سرکاری ملازم، اوہدی ہے تنخواہ 60,000 روپے۔ نہیں، ایہنوں روک اوئے۔ اوہدی 60,000 روپے چوں، مٹھے، اک منٹ جی۔ میں تہانوں جواب دینا جی۔ اک منٹ، جواب۔ تھوڑا گل ہوئی، 60,000 ہو گئی تے فیر ایہدے کی؟ 60,000 چوں اوہنے 30,000 روپے خرچ تا، 30,000 روپے اوہدے کول آ۔ کہندا ایتکی عید تے میں بوسکی دے سوٹ لینے آ۔ تینوں میں کہہ رہیا، ایہنوں روک لا۔ نال لائٹاں والے جوکر۔ روک لا۔ لو جی، ہار گئے۔ لو جی، ایہدا، ہاں جی، ہاں جی۔ اشرف ستا ہویا۔ ہاں جی، کی؟ اشرف ستا ہویا۔ اس توں گوشت نہیں کھا رہیا۔ نہیں، اوہ ستا ہویا۔ اشرف ستا، اس توں گوشت نہیں کھا رہیا۔ تے بلی گوشت نہیں کھا رہی۔ تے امجد، بلی نے امجد نوں کہیا تیرے دو پتر آ، امجد نے بلی نوں کہیا نہیں، اک آ۔ استاد جی، بیسیکلی نا، تے بلی کہندی میں گوشت نہیں کھانا۔ ہار گئے۔ بھائی نا، جواب ایہدا ایہہ آ، اشرف نے امجد نوں کہیا تیرے دو پتر آ، اوہنے کہیا نہیں، اک آ۔ بس گل مک گئی، اوہدا اک سی۔ اوہنے پچھیا کہ دو آ۔ جی، رام کری دا۔ دے دیو۔ اک سوال سانوں کتے نہیں سمجھ آؤندا۔ سوہنی خاں، سوہنی خاں، توں ساریاں چوں سیانا بندہ وا۔ میں، نہیں، نہیں، اج تسیں لگ رہے مینوں بھا جی، کیا بات۔ ساریاں چوں توں سیانا آدمی آ۔ اشرف نے امجد نوں کہیا تیرے دو پتر آ۔ ہاں۔ تیرے دو پتر آ، اوہنے کہیا نہیں بھا جی، اک آ۔ اوہنے کہیا اوکے۔ ایہہ تے گل تے صحیح اے۔ واہ، واہ۔ ایہدے چ کیہڑی ایسی گل آ بھئی جیہڑی میں غلط کر رہیا؟ لو جی ناظرین، اپنا بہت خیال رکھنا، انشاءاللہ کل فیر تہاڈے نال ملاقات ہوئے گی، تب تک کے لیے اجازت دیجیے، اللہ حافظ۔